قالوا إنا لله وإنا إليه راجعون. سارے محرم جاہدرین حسین باقی 5 دن دا مہمان 4 دن دا مہمان 2 دن دا مہمان اج آدھے لحظے دا مہمان اج ہر بندہ آدھے حسین لحظے دا مہمان تھنے دی ملاک نصیب تھی میری اللہ تھی سنگان ٹوری بیٹھے تھے اتنا نہیں پروڑا لے ہوئے سننا لے ہوئے مہمان مارے گئے نادان